یا الہی تو ہمیں عامل قرآن کر دے. آمین کہنے دعا ہے. یا الہی تو ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے. اور وہ نبی جسے سرتاج رسول کہتے ہیں، تو اس کی امت کو ذرا تابع فرمان کر دے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. تمام احباب محبت و عقیدت نل اپنے اپنے ذوق اور انداز دے اندر بلند آواز نال درود پاک بولو جی. اللہم صلی علی محمد وعلی آل محمد. اشتہار دے اندر جڑا عنوان دتا گیا ہے محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میں کوشش کرنا چاہنا کہ ایسے لفظ نو تھوڑا جیا سیرت دے انداز دے اندر بیان کر دیتا جائے تاکہ پتہ چل جائے کہ مصطفیٰ کنو کہندے. سبحان اللہ. اینی ڈھلی سبحان اللہ نہیں یار، ذرا اچھی بات. او جڑے کئی ملک پار تو مہمان ہن تشریف لیان والے نے تاکہ انہوں نے پتہ چل جائے کہ اے منچن آباد دے مکلوڈ گنج دے اس علاقے دے لوگ ضمیر جاگتے رکھ دے نے، ستے ہوئے ضمیر نہیں رکھ دے. اچھی سبحان اللہ بولو. لفظ مصطفیٰ علماء کرام تشریف رکھ دینے. میں پہلے انہوں علمی انداز دے اندر تھوڑا جیا ٹچ مارنا. مصطفیٰ صفوتن تو نکلے. صفوتن یا مصطفیٰ دا مطلب ہوندہ ہے چنا ہویا، منتخب شد. جی میں تسی سمجھ لو کہ اسی ووٹ دیتے کسے امیدوار نو، ارکان نے ووٹ ڈالن والے نے اپنا اپنا ووٹ پا کے او ووٹ چاہے اصلی ہوئے یا نقلی ہوئے، میں اس گل دی تحقیق اندر نہیں جاندا، ووٹ پا کے جس نو عوام الناس منتخب کر لے انہوں وی مصطفیٰ کہہ دیندے نے. تاریخ دے اندر جا کے نظر دوڑائیے، مصطفیٰ چنیا ہویا منتخب شدہ اے لقب مفسرین محدثین علماء کرام لکھ دے نے کہ مصطفیٰ حضرت آدم نو بھی کہا جاندہ ہے، لیکن کسے ایک خصوصیت دی وجہ تو، کیوں کہ ساری کائنات دے سب تو پہلے انسان اور سب تو پہلے ظاہری طور تے نبی ہون دی خاطر حضرت آدم بھی مصطفیٰ نے نہیں اگے چل حضرت ابراہیم علیہ السلام نو سارے امتاں دے بعد والے آن دیاں نبیاں دا ابو الانبیاء بھی کہا جاندہ ہے، اور توحید دا امام ہون دی خاطر حضرت ابراہیم نو بھی مصطفیٰ کہا جاندہ ہے. اگے چل
کوہ طور تے کھلو کے جدو حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے نال گلاں کیتیاں، ملاقات دا شرف ہویا کسے نہ کسے درجے دے اندر حضرت موسیٰ علیہ السلام نے وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیما، اللہ دے نال موسیٰ نے گلاں کیتیاں۔ اس ایک خصوصیت اور انفرادیت دے اندر حضرت موسیٰ نو بھی مصطفیٰ کہن دی اجازت ہو سکتی ہے، لیکن توجہ کرنا، میں اپنے تصورات دی دنیا دے اندر میں جا کے گزارش کی تھی پروردگار آدم بھی کسے ایک منفرد خصوصیت دے اندر مصطفیٰ نے نوح علیہ السلام آدم ثانی ہون دی خاطر مصطفیٰ نے امام التوحید حضرت ابراہیم خلیل اللہ مقام خلت دے اندر مصطفیٰ نے مقام کلام دے اندر حضرت موسیٰ بھی مصطفیٰ نے، لیکن پروردگار اے حسین کوٹ معاویہ کوٹ میکلوڈ گنج دی عوام پوچھنا چاہتی ہے کہ ایک منفرد خصوصیت دے اندر کوئی مصطفیٰ ہوئے گل سمجھ نہیں ہوندی۔ ربا اسی تے اے پوچھنا چاہتے ہیں کہ جنوں جیڑے بھی زاویے تو تکا جائے، سبحان اللہ کہو، میں کوئی ایک نکتہ دینا چاہنا، پروردگار ایک اے ہو جی ہستی دی ضرورت ہے جیڑے بھی زاویے تو جیڑے بھی خصوصیت دے اندر نظر دوڑائی جائے، صورت دے اندر، سیرت دے اندر، کمال دے اندر، جمال دے اندر، صلح رحمی دے اندر، رحمت للعالمین ہوٹ دے اندر کوئی اے ہو جی ہستی، کوئی نمونہ وکھا جنوں اسی مصطفیٰ اکھا بند کر کے آکھئے توجہ کر معاویہ کوٹ دے اندر آن والیا میں نو انج لگ جائے مشیت بول کے کہن دیئے کہ سارے زاویے دیکھ کے میں نو جیڑی ہستی نظر آئیے جیڑی مصطفیٰ کہلان دے صحیح حقدار ہیں انہوں آمینہ دا چاند کہن دے صلی اللہ سبحان اللہ کہو، میں گالے شروع کراں۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے بندیا مصطفیٰ تے دنیا دے اندر بڑے آئے نے، لیکن اج میں جڑے مصطفیٰ دی گل کرنا چاہنا وا انہوں آمینہ دا چن کہندے نے، میں جڑی ہستی دی گل کرنا چاہنا انہوں عبداللہ دا در یتیم کہندے نے، میں جڑے مصطفیٰ دی گل کرنا چاہنا وا توجہ کر معاویہ کوٹ دے اندر آن والیا اللہ فرماندے نے انج تے میرا آدم بھی مصطفیٰ ہے، میرا ابراہیم بھی مصطفیٰ ہے، میرا موسیٰ بھی مصطفیٰ ہے، لیکن توجہ کر معاویہ کوٹ دے اندر آن والے سنی مسلمانہ اللہ فرماندے نے اے ویکھنا ذرا میں اج اے ہو جی ہستی دا تعارف کروان لگا اللہ فرماندے نے میرا قرآن کھولنا تے میرے قرآن نو پڑھنا شروع کر دے، کدھرے موسیٰ ایک انفرادی خصوصیت دے اندر مصطفیٰ بن دے نظر پیاندے نے، کدھرے حضرت ابراہیم ایک خصوصیت دے اندر مصطفیٰ بن دے نظر پیاندے نے، اللہ فرما دے نے اینو تکو نظرہ کیڑی ہستی دی گل کرنا چاہنا وا اللہ فرما دے نے اے میرا او محمد جن دا نام بھی مصطفیٰ ہے، میں
जिंदा हसबो नसब भी मुस्तफा है। मैं केड़ी हस्ती दी गल करना चाहना वा, जिंदा हसबो नसब भी मुस्तफा है। मैं किंदी गल करना चाहना वा, जिंदा वालिद अब्दुल्ला भी मुस्तफा है। मैं किंदी गल करना चाहना वा, जिंदी अम्मा आमना भी मुस्तफा है। मैं किंदी गल करना चाहना वा, मैं उस मुहम्मद दी गल करना चाहना वा। मेरे नबी दा जवाल भी मुस्तफा है, मेरे नबी दा कमाल भी मुस्तफा है। मेरे नबी दा मक्का भी मुस्तफा है, मेरे नबी दा मदीना भी मुस्तफा है। मेरे नबी दा पसीना भी मुस्तफा है। नहीं नहीं मैं गल करना चाहना वा, जिन्ना जिन्ना गलियां दे अंदर मेरे सोने ने कदम लाए ने, गलियां नहीं मुस्तफा बना दिता है। ते मैं अल्लाह उन्हां गलियां दियां कसमां चाह के दसना वा। फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद, इंजनी जरा उच्ची सुभान अल्लाह कहो, मैं गल करा। अल्लाह फरमाते ने ए मेरा मुस्तफा भी वेखो ना सारा, ए जिन्ना कद गलियां दे अंदर टुरदा ते चलदा नजर पे आंदा है। ते अल्लाह समाना दी कसम चुक के कहांगा, मैं अपने ज़ौक़ चंद कहना चाहवांगा कि मक्के ते मदीने दी लोगों शान निराली है। जेड़े जेड़े शेर सुनना चाहते ने उच्ची सुभान अल्लाह तवज्जो करना, ध्यान करना, ध्यान करना। खुदारा मेरा जुमला जाया ना करना। ओ मक्के ते मदीने दी लोगों शान निराली है। क्यों तवज्जो करना, उथे टूरे दारिया सोना, उथे चले दारिया सोना, कौनैन दवाली उथे टोरे दारिया सोना, कौनैन दवाली शहीद साहब। जे मैं नबी दी गल करां ते नबी दे सज्जे खब्बे सुते यारां दी गल करां, मैं समझना मेरी तकरीर ही नामुकम्मल। ओ बकर उमर यारो ओ किस्मत वाले ने, नैनो मेरे नबी दे यारां नाल जिन्नी मोहब्बत है जरा सुभान अल्लाह मोहब्बत नाल। ओ बकर उमर यारो ओ किस्मत वाले ने, क्यों तवज्जो करना। अज फला बंदा बड़ा खुश होंदा मियां कि मैनू MNA साहब ने बुलाया है। अज मैं MNA साहब नाल बड़ियां खुलियां गल्लां कीतियां ने। नहीं मियां ना, एक बंदा झूम झूम के कहंदा है अज फला मुर्शिद साहब दे नाल मैं फला जगह तो लेके लाहौर तक दा सफर कीता है। नहीं मियां ना, अज तो किसे वडीरे दे नाल सलाम कलाम करके तू कहना मेरे ते बारे नियारे हो गए ने। जरा अपने ज़मीर नू जज बना के फैसला करना, उस अबू बकर ते उमर की शान होएगी जेड़े बदर दे अंदर भी नाल ने। नहीं नहीं नहीं, तुहाडी सुभान अल्लाह ही ढिल्ली होई पई जिवें आइसक्रीम जम्मी पई होंदी है। जरा अच्छा एक गल दसो, वो एक बंदा सी ना, वो मौलवी साहब ने कोई नवी नवी तकरीर सीखी, नवी नवी तकरीर सीखी तो उन्होंने किसे कहे यार कोई तकरीर करनी जावी ना ते अखा बंद करते कर ली कर
ٹھیک ہے تینوں پر پتہ لگ جائے گا کہ میں اینی ٹائم تقریر کرنی تقریر کر تو بند کر دیں نہ تو بندیاں نو ویکھی تے نہ تینوں جھجک ہوئے گی چپ کر تقریر کرتے ٹر جائیں انہیں کہا ٹھیک ہے انہوں تقریر اکھا بند کرن دے انج دی عادت پئی تو ٹردہ کدھر مکلوڑ گنج آ گیا مثلا ناراض نہیں ہونا تو انہوں جگان واسے کیونکہ مولانا ابراہیم صاحب نے میرے ذمہ لایا کہ تقریر بھی مولوی صاحب کرن گے تو انہوں ہلاون گے بھی کی کرن گے ہلاون گے یار میں ہلاون نہیں آیا اللہ دا واسطہ میں کہ تنہوں ہلاون آیا اور میں کچھ زلزلہ بن کے نہیں آیا مولانا ابراہیم صاحب نے محبت نال فرمایا کہ ہلان گے مطلب ہے کہ جگان گے ٹھیک ہے جی میں تو صرف جگان آیا لو جی مولوی صاحب نے قاری مراد صاحب مولوی صاحب نے اکھا بند کر کے تقریر کرنی شروع کر دیتی اور جو مولوی صاحب نے تقریر کی شروع کی تھی گھنٹہ 2 گھنٹے لگا رہے جدو نے اکھاں کھولیاں تو سامنے ایکو بندہ بیٹھا باقی سارے نہ وہ ویک کے پتے کہتے ہیں اشکے بھئی بڑا لیٹسٹ بندہ ہے یار بڑا وی آئی پی بڑی میرے نال محبت کرنا سارے ٹر گیا تو کلا بیٹھے ٹھیک ہے وہ کوئی بھائی نعیم رنگا ورگا سی کہندا بھائی میں شاندار شوندور نہیں ہاں میں نو تیرے نال کوئی چاہت محبت نہیں میں تو سپیکر آ رہا اور مولوی صاحب سپیکر چھڈن گے تو نعیم بھائی چوکی تے گھر لے جان گے ہیں توجہ کرنا خدا را میرا وقت ضائع نہ کرنا او بکر عمر یارو او بکر عمر یارو جڑے جڑے میرے نبی دے روزے نو ویکھ کے آئے نے سجے پاسے ابو بکر موجود نے تے بائیں پاسے عمر موجود نے تے کہن والا اپنے انداز دے اندر تصور دی منظر کشی کر دے او بکر عمر یارو میرے ول ویکھنا سمجھ آئے گی او بکر عمر یارو او قسمت والے نے کیوں انہاں پھلاں دے وچ ستا انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی انہاں پھلاں دے وچ ستا او اس باغ دا مالی توجہ کرنا میں تے اے دس رہا سینا کہ میرے نبی دے یار بھی مصطفیٰ نے میرے نبی دا ابو بکر بھی مصطفیٰ ہے میرے نبی دا عمر بھی مصطفیٰ ہے اج میرے کل تفصیل دا وقت کوئی نہیں میں صرف اشارہ کرنا چاہنا وا میرے مصطفیٰ میرے مجتبیٰ صلی اللہ علیہ وسلم مرض الوفات دے اندر جا چکے نے میرے نبی نے وضو کیتا میں صرف تصورات دی دنیا دے اندر منظر کشی کرنا امام صاحب دی حیثیت دے نال وضو کر لیا اٹھن دی کوشش کی لیکن نماز پڑھان لئی جان دی طاقت کوئی نہیں تے میرے محبوب نے آواز دیتی عائشہ میرے محبوب نے فرمایا عائشہ گل سن جی یا رسول اللہ فدا کا بھی و امی جلدی کرو مرو ابا بکر فلیصلی بالناس او کما قال صلی اللہ